بہرنگر اموکا ریلوے ٹریک تے سگنل ڈاؤن ہونے دے باوجود ریلوے انتظامیہ لوکاں جام دے رات روکن دے وچ ناکام تھی چکی ہے۔ اموکا ریلوے پھاٹک تے ٹرین دی آمد دا سگنل ڈاؤن ہونے دے باوجود موٹر سائیکل سوار تے پیدل افراد ریلوے لائن کراس کرن دی جلدی کرنن۔ بعض دفعہ موٹر سائیکل پھس وی وین پر ریلوے انتظامیہ والو امن وقت روکن سانگے کوئی اقدامات نہیں کیتے وینے پئے۔ قوانین تے عمل درآمد نہ تھی پارو کئی وڈے حادثے دا خدشہ ہے۔ شہر ہے صورتحال تے قابو پاون کی حکومت مطالبہ کیتے ہیں۔